ڈھولا ناراض ودا نہیں بلیندا نال ساڈے، کیتی لڑائی ودا پکی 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 پکی۔ آندا نہیں کول ساڈے، بے پرواہ اے ضدی بہوں اے، کیتی لڑائی ودا پکی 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 پکی۔ ساڈا قصور دسے، ڈھولا ضرور دسے، سانوں مریندا رہیا اے جیہڑے اوہ کوڑ دسے۔ ایویں تاں ٹھہندی نہیں اے ساڈے ساویں غیراں دی اوہ، مندری جو پائی ودا پکی پکی۔ اوئے، کیہڑے کم نوں لگا ہویا؟ لے، میں تے ویڈیو بنا چھڈی ساری آج۔ یار، بندہ دسدا تاں ہے، ویڈیو بنیندا پیا، توں ڈائریکٹ چوری چوری ویڈیو بنیندا پیا۔ ہلو بھائی، نپا اتھوں۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت فٹ ہے؟ خوش باش ہو؟ امید کردا سارے خوش باش ہو۔ اللہ پاک تہانوں اپنے امان رکھے۔ تساں میرا چوری چوری گانا سن لیا۔ میں تاں اپنی دھن وچ بیٹھا ہاں تے بھائی انس صاحب ہوراں تے چپ کیتی جی ویڈیو بنا رہی ہے۔ اچھا، اج ولاگ نہیں بنایا، دن دا رات دا بناواں ہے، مکمل کرساں انشاءاللہ، مزیدار ویڈیو بنساں، فنٹیسٹک ویڈیو بنساں۔ اج اسی اپنی شعر و شاعری کرساں، مستی ماحول کرساں، جویں اپنے تن بھائی اسی رہندے پئے آں تے کلوزنگ وچ تے ویڈیو۔ جناب، کی حال چال ہے دوستو، بزرگو؟ ویڈیو اس طرح ہی بنائی کہ کم تے گئے سے اج 5 دناں بعد اج کم جڑیا ہے۔ شکر الحمدللہ، دیہاڑی لا کے آیا، ہن ہی آیا تھوڑی دیر پہلے، کافی زیادہ دیر ہو گئی ہے، ولاگنگ کرن the time ہی نہیں ملیا۔ چل ہن کوئی نہیں، خیر ہے، ہن بڑے جی پئے آں، ہن تہانوں کچھ حوالے سنیندے آں، تہانوں گپاں شپاں تہاڈے نال لیندے آں، کوئی ماحول شول بھی کھیلنے، باہر جانا، ہن تہانوں سارا سسٹم دکھانا ہے، نہا دھو کے ریڈی ہو کے۔ یعنی کہ ہن ایویں ٹھیک ہے، مڑ گھمی کم تے جانا ہوندا، مڑ ہتھ چلانے دی رات سمنا ہی ہے۔ ہور سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ انشاءاللہ، 5 نمبر پارہ، بھائی کو آپ لوگوں کو ہم وہاں پہ چسیں کرا دیں گے۔ اور میں بھائی بلال کو بول رہا تھا، ہم لوگ جائیں گے ادھر اور نا ماحول شاحول کی ویڈیو بنائیں گے اور گائز ہم اپنے بھائیوں کو دکھائیں گے، پنجاب والوں کو۔ تو بھائی، ماحول مطلب کہ اتھوں دا VIP culture ماحول جیویں ہوندا ہے، اور دوآ ماحول نہ سمجھن لگ جاوے، اسی او جو چھوڑ نہیں ہے، تمیز نال رہنا، شرم حیا چ رہنا۔ ہاں، اور اتوار کا دن ہے اور اچھا، ہم لوگ سب توں پہلے میں تسی ایہہ کمنٹ دسیا ہے، تسی اونج تاں میرے نال دس نہیں سکدے فون تے، تاں تہانوں پتہ ہے، پتہ نہیں کتھے کتھے بہہ کے تسی کیہڑا کیہڑا ویڈیو ویکھ رہے ہو۔ جیہڑی کل والی ویڈیو میں چاڑھی ہے، تہانوں چنگی لگی ہے، جیہڑا محمد علی جناح دے میلاد تے گیا ودا ہاں۔ اوہدے گھر وی گیا سی، لیکن اتھے نا ویڈیو بناون دی اجازت کوئی نہ، باہر رینجر دا علاقہ۔ تے انہاں آکھیا بھائی ویڈیو الاؤ نہیں ہے۔ 14 اگست وی آ گئی ہے، دمی تہانوں 14 اگست دی ویڈیو وکھاونی ہے۔ اللہ پاک خیر کرے، ہے امر اللہ دا تاں انشاءاللہ مڑ جانا مزار قائد تے، اللہ کرے تے کھلے ہوئے، نالے پریڈ پروڈ ہونی ہے تے جہازاں دے اور اپنا سسٹم سارا تہانوں وکھاونا ہے۔ اس کی زندگی چ پہلی واری کراچی چ میں 14 اگست مناواں، نہیں تاں اگے ہن تائیں اپنے بہانے چ، اپنے صدیقیہ کالونی چ ہی منایا ہے۔ ہک دوئے دے جیہڑے اگے روزانہ منہ وکھیندے ہن، انہاں دے۔ اس کی نویں دنیا چ آیا، نویں مطلب کہ ساڈے واسطے ساری نویں دنیا ہی ہے، نویں نویں ماحول ہے تے نواں نویں آئٹماں ہونیاں نے، سارا سسٹم تہانوں وکھانا ہے انشاءاللہ۔ ویڈیو دے نال تہانوں انشاءاللہ ویڈیو دے نال جڑے رہیا کرو، تہانوں مزیدار ویڈیو اگے نویاں نویاں بنا کے دکھاواں گے۔ ٹائم ملے دی گل ہوندی، ہور مسئلہ کوئی نہیں۔ ولاگنگ کرن واسطے دل بہوں کردا ہے۔ جنہ بڑے ساڈے بھیݨاں بھرا اتھے ولاگنگ کریندے ہوندے نے کراچی شہر وچ، ہے ایہو کم، ٹک ٹاک تے یوٹیوبر تے ولاگر بس۔ اساں جدے ویکھیا ایہو سسٹم ہوندا ہے، ہر جگہ تے موبائل لوکی چا کے تے اج فون ہتھ تے۔ ساڈے کول تاں غریبڑا کول نمانا جیہا انفینکس سمارٹ 4 تے ہک ہور انفینکس نوٹ 8 ہے، بس ایہہ دو موبائل ہن ساڈے کول۔ ہور ساڈے کول نہ کوئی آئی فون ہے، نہ کوئی جیہو جی وی ویڈیو بندی تہاڈے سامنے اسی پیش کر سکدے ہاں۔ ہن ایہہ ویڈیو جیہڑی ہے تساں اینڈ تک ویکھنی ہے، انشاءاللہ تہانوں ایہہ وی مزیدار بنا کے وکھاونی ہے۔ لنگر آ گیا، لنگر تھوڑا جیہا کر لویے۔ آ تیرا دوہڑا ریکارڈ کردے آں، پہلے روٹی رکھ لوے۔ آ روٹی رکھ کے اور آئے۔ دل توں پیار کر کے دل۔ اچھا، نہیں، نہیں، ویورز، دوبارہ سنو، میرے پتریر دا میرا لکھیا ہویا دوہڑا، بھائی ہوری آکھ رہے ہن، روٹی سٹے کر دتی، پہلے تساں دوہڑا سننا ہے۔ ایہہ یاد کردا بیٹھا، میں کہا میں نال ویورز نوں سنا لواں۔ بھائی سنا میں نا، توں ایہہ سن۔ پیارا جیہا دوہڑا ہے۔ سنا، سنا۔ تے عرض کیا بھراواں واسطے۔ ہلا۔ تے دل تے نہیں لینا۔ ہاں۔ آہدن دل توں ساڈا دکھیندا وطن ہے۔ واہ واہ۔ خون دے اتھرو رویندا وطن ہے۔ ہاں۔ پیار کر کے بلال سانوں اوقات تاں جد وچ ویکھیندا وتنا اے۔ کیسا لگا جی؟ ہو گیا، شیئر کر دیو، سبسکرائب کر دیو۔ لو you. Subscribe تے کرنا ہی نے پنجابی گلاں ولاگ نوں۔ تے فیر میرا دوہڑا کیسا لگا؟ میں یار کر دے تھوڑا جیہا کہ دل دا نا ارمان تھوڑا جیہا ہولا ہو جاوے۔ چنگا ہوندا بھراواں واسطے تھوڑی گل بات کر دینی۔ اے لئی بیٹھا میرا موبائل تے اوہدے وچ میرے لکھے ہوئے دوہڑے کاپی توں، مطلب کہ نا لکھ کے تے تصویر سیو کر کے اوہدے تے پڑھ کے سنیندا پیا۔ تے اک ہور میرا پتریر جیہڑا جھاتیاں مریندا پیا۔ ہن کدے وگ گیا، شرم آ گئی۔ پچھے رہے جیہڑا کیمرے چ آون لگا، شرمیندا پیا۔ تے اوہ کہنا کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اگاں آ جا، تینوں نہیں کھاندے، آ جا۔ کون کھاندا پیا؟ میں دور رکھ، میں نظر آ جا۔ اے میرا پتریر ہے جناب، پتریر محمد عمران شاکر انصاری صاحب۔ میں تے ریما سدینا ہے، سارے انصاری سدینے۔ پتریر ہے۔ انصاری۔ الحمدللہ۔ انصاری عرف آکھدے۔ ہیں؟ انصاری ہے ساڈا، یعنی کہ تخلص وچ آ گیا ہے۔ ہاں، ماشاءاللہ۔ کیا ہو گیا؟ کوئی نہیں دکھ۔ ساڈی شادی ہو گئی ہے۔ تے سانوں ایہہ جیہا ہن دکھ شہراں دی کوئی نہیں لوڑ۔ اسی آں دو پتریر پرنی گئے۔ اے ہو گیا شودا بیچارہ کوارا۔ کل والی ویڈیو تساں ویکھیا ہونا، اے روندا ہویا اتھے جانا، میریاں جوڑیاں رلا ہونی تے میں مردا۔ تے او گیا سی نا، جنہاں تینوں پارک وکھایا ساڈا سسٹم تے۔ تے جناب بھائی ہوراں جلے جوڑیاں ویکھیاں نا لگیاں پیاں نکراں چ۔ آہندا مینوں وی نال جوڑی، میں اگلی واری آنا، میں جوڑی لے کے آنا۔ میں کہیا تینوں اگلی واری خسرا نال لیا کے دیونا۔ توں فل انجوائے کریں اوہدے نال، جیہڑی نکر مرضی لے کے بیٹھا رہویں، بہت ساری دیہاڑی بیٹھا رہویں، فل انجوائمنٹ کریں۔ ہاں، آ جاؤ، روٹی شوٹی کھاونی نے تے کھا لو، مڑ باقی سین تہانوں باہر وکھائیاں، گپ شپ لینے آں، دوہڑے شوہڑے سنینے، نال گاونے وی سنساں۔ اگے تساں میرا چوری گانا سن لیا، بدمعاشاں۔ اسی تے نہیں کھانی روٹی، ساڈی اجے سالن پک رہی۔ تینوں دیو کھوانے۔ روٹی کروں آں سٹارٹ تے ہن ختم کرنی اے اینج۔ چو۔ روٹی ہو گئی ختم، کھا کے ڈکار مار گیا ہے۔ اے پانی شریف نوں پی گیا۔ تے ہن کرساں 2 منٹ سکون یا ٹردے پھردے آں، روٹی ہضم کر کے مڑ تہانوں کجھ سنائیندے آں۔ Welcome back. روٹی کھا کے بالکل ویہلے ہو گیا، بجلی چلی گئی ہے، ہن دوبارہ مڑ آئی اے، نیندر آئی پئی اے۔ میرا دل ہے تہاڈے نال سویرے ملاقات کرینے آں، سویرے تہاڈے نال ہسدا کھیڈدے آں، باہر دا ماحول وکھائینے آں، کیونکہ ہن لیٹ ہو گئی ہے کافی، 12 وج گئے رات دے، پتہ کوئی نہیں لگدا اتھے۔ 10 وجے بجلی جاندی، 11:30 وجے آندی ہے، تے مڑ تینوں پتہ ہی اندر آندے آندے 12 وج جاندے نے۔ اگے ہن تائیں گلی اچ ہی بیٹھے رہے آں۔ باقی سویرے تہاڈے نال انشاءاللہ ملاقات کرینے آں، فل ماحول دے نال، چل ماحول دے نال۔ پارک وی جانا ہے، او وی تہانوں منظر وکھساں انشاءاللہ۔ سارا ہاسا ماحول جیہڑا وی، ہاسا مذاق جتنا وی ہویا، سارا تہاڈے نال شیئر کرساں انشاءاللہ۔ سویرے تک انتظار رکھو، ویڈیو دے نال جڑیا رہنا، مزیدار ویڈیو بن کے آسی تہاڈے۔ 5000 روپیہ، 5000 پیارو، جاگ ہو گئی ہے، اسی وی جاگ گئے ہاں۔ ناشتریاں کرن دیاں تیاریاں ویکھو نا، جیویں شادی تے جاؤ، کنگھے پھیر کے تے ناشتے ہو رہے۔ تے ہور صبح صبح اٹھ کے ہن تہاڈی کی صلاح ہے کہ ہر منہ نہ بندہ دھووے نہ وال کے شال کنگھے شنگھے پھیرے۔ ہاں، کوئی گل نہیں۔ اور تہانوں وی ناشتہ کرائیے، تسی وی کریے تے نال نال تہانوں آئی فن وکھائیے اپنا سارا۔ 5000 روپیہ، 5000 پیارو، جاگ ہو گئی ہے، اسی وی جاگ گئے ہاں۔ ناشتریاں کرن دیاں تیاریاں ویکھو نا، جیویں شادی تے جاؤ، کنگھے پھیر کے تے ناشتے ہو رہے۔ تے ہور صبح صبح اٹھ کے ہن تہاڈی کی صلاح ہے کہ ہر منہ نہ بندہ دھووے نہ وال کے شال کنگھے شنگھے پھیرے۔ ہاں، کوئی گل نہیں۔ اور تہانوں وی ناشتہ کرائیے، تسی وی کریے تے نال نال تہانوں آئی فن وکھائیے اپنا سارا۔ 14 اگست دیاں تیاریاں ہو رہیاں۔ Welcome back. ناشتے توں سدھا رات نوں مڑ ملاقات ہوندی پئی اے۔ اوہ ایہہ وجہ بنی آ بھئی ناشتہ کر کے اسی اپڑے آں اتھے تے سیں گیوسے۔ آہ مریض ہلے ستا پیا، دسیا ای نہیں۔ آہ روٹی وی آئی پئی اے جناب۔ کل اسے ٹائم تے جتھوں اساں ولاگ شروع کیتا، اوہ ٹائم ہن مڑ دوبارہ ہو گیا۔ تے روٹی آئی پئی اے کھاون واسطے۔ اٹھ انس، اوئے انس، اٹھی روٹی کھا لا، مڑ سویں، دیکھ، کوئی نہیں سونا۔ ستے ستے، اج کم توں چھٹی آ، سویں اے مگر ٹائم پاس کری، حالانکہ اساں اج پارک وچ وی جاونا، لیکن ہن لیٹ ہو گئی اے بہوں ڈھیر، اس واسطے ہن اسی کینسل کیتی بیٹھے آں۔ تے کل انشاءاللہ سارا دینہہ پھرنا اے، ولاگ وی بناونے، تہاڈے نال گپ شپ وی لاونی اے، تہانوں ایتھوں the routine, ماحول، سارا سسٹم وکھاونا اے۔ تے 14 اگست دا منظر وی تہانوں وکھساں انشاءاللہ، دھوم دھام نال جیہڑا اتھے جیویں منیندے ہن، جتھے جتھے اسی گئے، ہر چیز کیپچر کر کے تہاڈے اکھاں دے سامنے رکھ چھڈنی اے تے تساں اوہنوں ویکھنا اے۔ ٹھیک ہو گیا، ہن ایویں 2 منٹ ویٹ کرو، آہ روٹی اسی کھا لویے تے اس توں بعد جناب تہاڈے نال مڑ ملاقات کردے آں۔ کوئی اک ادھا دوہڑا گانا سنائینے آں تے مڑ تہاڈے کول اجازت لینے آں تے مڑ ملساں دھمی اگلے نویں ولاگ دے وچ، جیہڑی تہانوں مزیدار ویڈیو بنا کے وکھا چھڈنی اے انشاءاللہ۔ ہاں، تہاڈی اج والی کسر کل اتے کڈھ چھڈنی اے، پریشان نہیں ہونا۔ روٹی تائیں ویٹ تھوڑا جیہا۔ زندہ باد۔ ہاں، اے جناب حذیفہ صاحب گھر توں لائے ہیں۔ او بس کرو، اڈدا اے۔ ہیلو، ہیلو، اڈدا اے۔ بس، بس۔ اڈدا اے۔ وڈا ای بڑا۔ اور آ جھنڈا لوا لویے، واجہ۔ اوہ اڈدے وی۔ اوئے، تھلے زمین تے نہ لا، اللہ دے بندے، پاگل ہیں۔ جی حضور، اساں اپنا جھنڈا پاکستان دا اپنے مکان دی چھت تے لہرا دتا اے۔ صبح 14 اگست، ماشاءاللہ۔ تے آئے نہیں سے گھوم پھر سکے، تہانوں کوئی وی ایسا ماحول نہیں وکھا سکے۔ مڑ وی ویڈیو واچ کرن واسطے بہت بہت شکریہ۔ اے جیویں دی وی لگی ویڈیو، بورنگ لگی نے تاں، جے صحیح لگی نے تاں، مہربانی ویکھن واسطے۔ جیہڑی کل دی ویڈیو تہانوں بہت زیادہ انٹرسٹنگ انشاءاللہ بنا کے وکھساں بغیر پریشانی توں، کیونکہ باہر نکلنا اے، گھومنا پھرنا اے، انشاءاللہ فل انجوائمنٹ والا ماحول تہانوں وکھانا اے۔ اتھے کراچی چ اس واری کیویں 14 اگست دی جیہڑی اے سیر و تفریح لوکی منیندے ہن، حالانکہ منانی تاں نہیں چاہیے کہ منیندے ہن، تہانوں سارا جیہا کہ نا ماحول وکھاونا کیپچر کر کے انشاءاللہ۔ ویڈیو ساری ویکھن واسطے بہت بہت شکریہ۔ میرے چینل تے نویں ہو پنجابی گلاں ولاگز تے، تے سبسکرائب کیتی جاوے، مہربانی والی گل اے۔ ویڈیو اچھی لگے، لائک، کمنٹ، شیئر ضرور کرنا۔ نویں ویڈیو دے آمدیاں تک اللہ حافظ۔ انشاءاللہ ملدے آں تہانوں نیکسٹ ولاگ دے وچ۔ انشاءاللہ 14 اگست دا مزیدار ولاگ تہانوں بنا کے وکھا چھڈنا اے۔